بادشاہ نے اپنی بادشاہی دے وچ اعلان کروا دتا بھئی جیہڑا بندہ کوئی ایسی چیز لیان کے مینوں وکھائے گا کہ جیہڑی میرے کول پہلوں توں نہیں، تے میں اوہنوں اپنی بادشاہی دے دیاں گا۔ اوہ اعلان سنیا تے بڑے سارے لوک جو جو لوکاں کول نویاں چیزاں سن لے کے آئے۔ بادشاہ ایویں آکھیا بھئی جے اگر میرے کول ثابت ہوئی اوہ چیز تے میں اگلے دا سر وی لاہ دیاں گا۔ اوہ ایسے طرح جیہنے آؤنا، چیز وکھانی تے اوہدا سر لتھ جانا۔ اک واری ایسے طرح نال کافی لوک اکٹھے ہو گئے۔ اوہ جدوں سارے اپنی اپنی چیزاں وکھاندے گئے، اوہ بادشاہ کول ہے سن، بادشاہ سر لاہندا گیا، اینڈ تے اک بندہ بچ گیا۔ اوہنے آکھیا، بادشاہ سلامت، میں اپنی چیز اک شرط تے وکھاواں گا، تہانوں میری اک شرط مننی پئے گی۔ بادشاہ کہیا، ٹھیک ہے، مینوں تیری شرط قبول ہے۔ اوہنے بادشاہ سلامت، فیر اعلان کروا دیو کہ میں چیز ایسی ہے جیہڑی وکھاواں گا، نظر صرف اوہنوں آوے گی جیہڑا اک پیو دا پتر ہے۔ جیہڑا ناجائز اولاد ہے، زیادہ پیوواں دا پتر ہے، اوہنوں نظر نہیں آئے گی۔ تے تسی اعلان کروا دیو کہ فلاں ڈیٹ نوں ایہہ بندہ چیز وکھائے دا، اودوں لوک آ جان، میں وکھا دیاں گا۔ بادشاہ نے اوہدی شرط من لئی، بادشاہ نے اعلان کر دتا۔ ایسے طرح اوہنے وی کیتا۔ اوہ کافی دناں توں بعد آیا، ساری عوام اکٹھی ہوئی سی۔ بادشاہ جیہڑا سی اوہ اپنے بادشاہی محل دے وچ بیٹھا سی، موجود سی، رعایا اوہدی کھلوتی سی ساری۔ اوہ بندے نے آن کے اک بیگ رکھ دتا۔ اوہنے کہیا، بادشاہ سلامت، ایس بیگ دے وچ اک ایسا کپڑیاں دا جوڑا وے کہ جیہڑا صرف نظر اوہنوں آؤنا جیہڑا اک پیو دا وے، دوسرے نوں نظر نہیں آؤنا۔ بادشاہ کہیا، ٹھیک ہے۔ اوہنے کہیا، بادشاہ سلامت، اٹھ کے کھلو جاؤ۔ بادشاہ اٹھ کے کھلوتا، آہندا، بادشاہ جی، اپنا جیہڑا قمیض ہے گل دا لاہ دیو۔ بادشاہ نے قمیض لاہ تا، اس بندے نے بیگ کھولیا، بیگ دے وچوں ایکٹنگ کیتی ہے قمیض کڈھن دی۔ بیگ خالی سی، اوہدے وچ کوئی قمیض نہیں سی۔ اوہنے ایکٹنگ دے طور تے کڈھ کے ایس طرح جھاڑ کے تے بادشاہ نوں پھڑایا۔ بادشاہ نے ہن سوچیا بھئی جے میں آکھاں نظر نہیں آؤندا تے میں اک پیو دا نہیں۔ بادشاہ وی ایکٹنگ کیتی، اوہ نا گل دے وچ پا لیا کہ جیویں سچی مچی قمیض پا لیا۔ لوک وی اگے کھلوتے ویکھن ڈئے سن۔ اوہنے کہیا، بادشاہ سلامت، ہن اپنی دھوتی لاہ دیو۔ بادشاہ نے دھوتی لاہ دتی، اوہنے ایکٹنگ کیتی بیگ دے وچوں دھوتی کڈھن دی، دھوتی کڈھ کے تے بادشاہ نوں دے دتی۔ بادشاہ نے اوویں اوسے طرح جس طرح فرضی طور تے بنھ لئی، حالانکہ نظر کوئی نہیں سی آ رہی، لیکن بادشاہ دی مجبوری سی کہ اک پیو دا ہونا ثابت کروانا اوتھے ضروری سی۔ ہن جیہڑی رعایا سامنے کھلوتی سی، بادشاہ دے ملازم سارے، جیہڑی لاگے وسن والے، اوہدے بادشاہی دے دور دے وچ جنے وی لوک سن، غریب غربا امیر جو وی سن، سارے کھلوتے، اوہ وی ہن مجبور سن۔ اگر اوہ ہسدے کہ بادشاہ ننگا کھلوتا تے اوہ وی اک پیو دے نہیں سن، فیر اوہناں نوں کپڑے نظر نہیں سن آؤنے۔ اوہناں دی مجبوری سی، اوہ وی چپ کر کے کھلوتے رہے۔ پتہ اوہناں نوں وی سی بادشاہ ننگا کھلوتا وے، لیکن مجبوری سی۔ ہن ایسے طرح نال کئیاں بندیاں دی مجبوری، پتہ وی ہے بھئی ساڈی حکومت ننگی ہو گئی ہے، غریب نوں کچھ وی نہیں دین ڈئی، غریب بھکھا مر گیا، کسان دی فصل نہیں وکدی پئی، غریب نوں دیہاڑی نہیں ملدی پئی، لیکن ساڈے میڈیا چینل والے کچھ بندے ایسے طرح خاموش ہو کے کھلوتے نیں کہ مجبوری اوہناں دی اک پیو دا ہونا ثابت کروانا۔ میں کہنا چاہنا کہ تسی بولو ایہناں دے خلاف، ایہناں نوں، حکومت نوں ننگیا کر دیو۔ ایہنوں پتہ لگ جائے کہ غریب دا حق مار کے نا اپنے بچیاں دیاں جائیداداں باہر کیویں بنائیاں نیں۔ غریب دے حق چ کدی تسی وی کولیا کرو یار۔